حضرات یزید تھوڑی دیر حکومت کر سکیا واقع کربلا دے بعد یزید نو واقع کربلا دے بعد کینسر ہو گیا پھوڑا نکل آیا کینسر دا اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چ روندا تے کرلاندا سی تے او دے پھوڑے دے وچوں زخم دے وچوں اتنی بدبو آندی سی کہ دے قریب کوئی نہیں سی آندا یزید نو کمرے چ بند کر دیتا گیا تالا لگا دیتا گیا تے یزید چیخا مار کے روندا کو میرا پتہ لے لو کو مینوں کھانا کو پانی دے دیو کوئی او دے قریب نہیں آندا اس حالت اندر یزید مر گیا انہوں راتوں رات دفن کر دیتا گیا اگلے دن یزید دا پتر جدا نام معاویہ بن یزید سی انہوں آکھیا گیا کہ تو تخت تے بیٹھ او چیخا مار کے روندا سی تے کہندا سی میں اس تخت تے کیویں بواں مینوں اے دے وچوں خوشبو آندی ہے ایک عجیب خوشبو بو آندی ہے خون دی انہیں آکھیا کہ میں اس تخت تے نہیں بیٹھ سکدا انہیں بھی اپنے آپ نو کمرے چ بند کر لیا تے وہ بھی اوتھے فوت ہو گیا یزید دا تخت اجڑ گیا مروان نے یزید دے بعد اپنی حکومت دا اعلان کر دیتا کہ میں حکومت کراں گا حکومت ٹکڑے ٹکڑے ہو گئی جڑا سب تو بڑا ظالم سی جدا نام عمر بن سعد گرامی قدر حضرات دی حالت ہوگی کہ انہوں مختار ثقفی نے قتل کر کے او دا سر اتار کے تے مکہ حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نو بھیج دیتا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہما تے حضرت محمد بن حنفیہ نے پھر بیت اللہ شریف دے باہر لیا کے بازار دے اندر عمر بن سعد دا اتھے سر لٹکا دیتا دنیا نے تماشا ویکھیا ایک دی حالت اے ہو گئی کہ میں کتاب اج پڑھیا امام ابن حجر نے لکھیا کہ ایک سال دے بعد کوفے دے اندر ایک جلد دی بیماری خارش دی بیماری آئی اس بیماری دے اندر 1500 یزیدی جنہاں نے کربلا دے میدان چ امام حسین تو ظلم کیتا انہاں دیاں اولاداں چ 1500 لوگ اکھاں تو نبینا ہو گئے اگلی بات سنیے خولی جنہیں امام حسین دا سر اتار کے شمر تے خولی نے تے نیزے تے لٹکایا سی خولی اپنے گھر دے اندر چھپیا تے مختار ثقفی نے فوجی بھیجے کہ دے گھر دا محاصرہ کرو محاصرہ کیتا تے اپنی بیوی نو کہنے لگا میں چھپا لگا تے کسی نو دسی نہ میں کتھے وا انہاں دروازہ کھڑکایا تے بیوی نے باہر آ کے پوچھا کدھر آئے ہو انہاں پوچھا خولی کتھے وے تے زبان نہ لا کے گھر کوئی نہیں تے اشارہ کر کے آکھے او چھپیا جی مختار ثقفی دے فوجیاں نے پھر خولی نو باہر نکالیا او دا سر اتار کے او دے جسم نو اگ لگا دیتی گئی اگلی گل سنو گرامی قدر حضرات ابن زیاد گورنر کوفہ جنہیں امام حسین تے سب تو زیادہ ظلم کیتے او دا سر اتار کے جدو مختار ثقفی دے دربار چ پیش کیتا گیا نا علماء محدثین فرماتے ہیں کہ ایک چھوٹا جا سپ بریک جا سپ آیا دربار دے اندر آکے تے ابن زیاد دے نک دے اس نتنے وچ گزر دائے تے دماغ وچ ہو کے تے اس نتنے جو باہر نکل دے ادھرو گھس دائے تے ادھرو باہر نکل دے اگلی بات سنیے ایک یزیدی دی حالت ہوگی کہ پانی پانی العطش العطش پیاس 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 کر دے انہوں پانی پی لاندے نے پر او اتنا پانی پی دے کہ شربت ٹنا دے حساب نہ پی جاندہ مگر دی پیاس نہیں بجھ دی او ظالم سی جنہیں امام علی مقام نے پانی پین لگے سانتے انہیں تلوار مار کے ہونٹ مبارک زخمی کر دیتا ان پانی پانی پکار دا لوگ شربت پی لاندے نے تے پیٹ پھل گیا مگر پیاس نہیں بجھ رہی آخر دا پیٹ پھٹ گیا اسے حالت چ مر گیا پیاس پیاس کر دیا ایک دی حالت ہو گئی کہ او دے جسم دا سامنے والا حصہ ٹھنڈا تے پیچھے والا گرم نہ انہوں ٹھنڈک سکون دے رہی تھی نہ انہوں گرمی سکون دے رہی ادھا جسم گرم تے ادھا جسم ٹھنڈا ادھرو جل دائے تے ادھرو بھی جل دائے مگر سکون نہیں آ رہا اسے حالت چمر گیا گرامی قدر حضرات شمر جنہیں امام حسین دا سر اقدس اتاریا انہ کوفے نو چھوڑیا تے دور جا کے ایک گاؤں چ ڈیرے لگا لے اس گاؤں دا جڑا چودری سی او مختار ثقفی دا مقرر کردہ سی انہوں پتہ لگ گیا کہ شمر آئے انہیں شمر نو گرفتار کیتا او دا سر اتاریا لاش دے ٹکڑے کیتے تے دنیا کائنات دے سامنے اگ لگا دیتی گئی پتہ لگ گیا جنہوں حسین نو قتل کیتا تے شہید کیتا دنیا تے بھی اگ دا عذاب ہے آخرت بھی اگ دا عذاب ہے گرامی قدر حضرات امام علی مقام نے شہید کر کے جدو انہیں ظالمہ نے مال لوٹے آنا تے شمر نو تھوڑا جا سونا امام حسین دے خیمے جو ملیا انہیں سونا لیا کہ اپنی بیٹی نو دیتا بیٹی نے ایک
سنیارے نو دیتا کہ مینوں زیور بنا دے. اس سنیارے نے جدوں سونے نو اگ وچ رکھیا تے او سارا خاک بن گیا. شمر نے دسیا کہ میں سونا پگلان واسطے اگ چ رکھیا وہ خاک بن گیا ہے. شمر نے جڑا بچا کے سونا رکھیا وہ بھی دیتا تے کہنے لگا میرے سامنے انہوں اگ چ رکھ. انہیں پھر رکھیا وہ بھی خاک بن گیا. شمر نے اس دن بھی سمجھ آ گئی سی کہ ہن ساڈا خاک ہونا اللہ نے منظور کر لیا ہے. گرامی قدر حضرات، یزید تے یزیدیاں دے یزید دے حامیاں دا امام علی مقام دے بعد اے حال ہویا. آئیے کہ آخر تے اللہ تعالیٰ عنہ